کرصحابہ دی غلامی بیڑا پار ہوسیا من گھن نتا ایتھے اتھار ہوسیا وے من گھن نتا ایتھے اتھار ہوسیا کرصحابہ دی غلامی بیڑا پار ہوسیا من گھن نتا ایتھے اتھار ہوسیا او کوثر دا جام ہے صدیق نے پلاونا کوثر دا جام ہے صدیق نے پلاونا جنت دے ٹکٹاں تے مورا ہن لاونا جنت دے ٹکٹاں تے مورا ہن لاونا سونا عمر جرار پہرےدار ہوسیا من گھن لیتا ایتھے اتھار ہوسیا من گھن نیتا ایتھے اتھار ہوسیا کرصحابہ دی غلامی بیڑا پار ہوسیا من گھن نیتا ایتھے اتھار ہوسیا من گھن عمری جرار عثمان نو رب دے قرآن تے نبی دے فرمان نو رب دے قرآن تے نبی دے فرمان نو پیچھے راضی سونا حیدر قرار ہوسیا من گھن لیتا ایتھے اتھار ہوسیا کرصحابہ دی غلامی بیڑا پار ہوسیا من گھن لیتا ایتھے اتھار ہوسیا صحابہ دی غلامی وچ ملنی نجات ہے صحابہ دی غلامی وچ ملنی نجات ہے فرمایا ایویں سونے مدنی دی ذات ہے فرمایا ایویں سونے مدنی دی ذات ہے کامیاب ہو سے جے کر اعتبار ہوسیا من گھن لیتا ایتھے اتھار ہوسیا کرصحابہ دی غلامی بیڑا پار ہوسیا من گھن لیتا ایتھے اتھار ہوسیا جنہاں نو ہے رب تے رسول خود چنیا جنہاں نو ہے رب تے رسول خود چنیا بھنگیا تے صبح شام انہاں نو ہے پونیا بھولیا تے صبح شام انہاں نو ہے پونیا دل صاف کر راضی ہر یار ہوسیا من گھن لیتا ایتھے اتھار ہوسیا کرصحابہ دی غلامی بیڑا پار ہوسیا من گھن لیتا ایتھے اتھار ہوسیا بغض صحابہ وچ روز ران سڑدا بغض صحابہ وچ روز ران سڑدا وقت یا سوچ کر چنتا شردا وقت یا سوچ کر چنتا شردا یاد کر اگوں دوزخ تیار ہوسیا من گھن نیتا ایتھے اتھار ہوسیا وے یاد کر اگوں دوزخ تیار ہوسیا من گھن نیتا ایتھے اتھار ہوسیا کرصحابہ دی غلامی بیڑا پار ہوسیا من گھن لیتا ایتھے اتھار ہوسیا سونے دے صحابہ پسچ کھنڈ کھیر ہیں رب دی قسم روحاں دی تفسیر ہیں رب دی قسم روحاں دی تفسیر ہیں من گھن نیتا رب دا قہار پوسیا من گھن نیتا ایتھے اتھار ہوسیا کرصحابہ دی غلامی بیڑا پار ہوسیا من گھن لیتا ایتھے اتھار ہوسیا تے طیب نے تے کو سونی گل سمجھائیے طیب نے تے کو سونی گل سمجھائیے صحابہ دا غلام بن بن ساڈا بھائیے صحابہ دا غلام بن بن ساڈا بھائیے پیچھے جنگ وی دی فوج تابے دار ہوسیا من گھن نیتا ایتھے
इथे उथ हार होसिया पिछे तोसवी दी फौज ताबेदार होसिया मन घिन निता इथे उथ हार होसिया करसहाबा दी गुलामी बेड़ा पार होसिया मन घिन निता इथे उथ हार होसिया वे मन घिन निता इथे उथ हार होसिया।